علی روانے دے پاسیا ارد گرد آن والے ساتھیا غور کرنا آزادی تو بھی منانا ہے آزادی یہودیاں نے منائی ہے یہودیاں نے آزادی روزہ رکھ کے منائی ہے تے تو آزادی منہ دے اتے جناب ہرا تے سفید جھنڈا بنا کے رنگ کر کے اپنی تی بہنوں جناب گلیاں دے اندر بازاراں دے اندر پارکاں دے اندر تو سیر کراندہ پھر نیو مسلمانہ کچھ غور کرنا وہی تاڑے نالو تے یہودی چنگے نے جنہ نے آزادی منائی ہے روزہ رکھ کے آزادی منائی ہے اللہ اکبر اللہ اتی بس نہیں جناب آزادی میرے پیغمبر علیہ السلام نے جدو مکہ فتح کیتا ہے مکہ فتح کرنے تو بعد میرے پیغمبر نے آزادی دے اعلان فرما دیتے نے فرمایا کہ آج او بھی بندہ جنہیں میری تیاں نو دکھ دیتا سی آج او بھی جنہ نے میرے گلے دے اندر پھندا پایا سی جنہ میرے صحابیاں نو ریت دی اتے لٹایا سی جنہ میرے صحابیاں تے ظلم و ستم کیتے سن آج انہوں بھی آزادی دا اعلان ہے محترم بھائیو میرے پیغمبر نے آزادی تو بعد میرے پیغمبر نے آزادی انج منائی سجدے اندر منائی اللہ دا شکر ادا کر دے آیا منائی ہے میرے پیغمبر دے اس آزادی تے اللہ دا شکر منانے تے 2000 کافر مسلمان ہو گئے سن آج تیری بھی آزادی ہے تو آزادیاں موٹر سائیکل دیاں بانسریاں کڑ کے تے جناب بازاراں تے گلیاں اندر بجاندہ پھرنا ہے تو ہرے سفید اپنے چہرے تے نشان لا کے رنگ لا کے تو اپنی تھی پین ڈول دی تھاپ دیتے انڈیا دے گانے تے نچانا ہے اے آزادی نہیں ہے وہی انہوں یاد کرو نا جنہ نے مسجد بادشاہی مسجد دا سین خون نال ترو ترسی خون نال رنگے ہویا سی جس بات دی گواہی دیندہ سی کہ انہاں نے خون دین دے نال مسجد دا سین خون دے نال رنگن دے نال پندہ لگن دے نال انہاں نو آزادی حاصل ہوئی جانا دلی دے چوک تو لے کر کے پشاور تک جن درخت سن وہ سارے درختاں تے انہاں دیاں لاشاں ٹکیاں ٹنگیاں ہوئیاں سن تے تھلے خون دے فوارے پہ وقت دے سن تے انج آزادی دے جناب انہاں خون رنگ لائی تے آزادی انج کر کے لئیے جوانہ کے اتے جا کر کے ویکھنا قصور دے اندر دریائے ستلج دے درمیان ایک وچوں نہر نکل دیئے وہ دے اندر بزرگان دے نے وہ نہر دے وچ جدوں اگے آزادی دا موقع آیا جناب ہندوਆਂ تو الگ اپنے وطن وال آئے نے وہ دو اسی اس نہر نو ویکھ دے پیسا اس نہر دے اندر پانی دی بجائے خون پیا چلتا ہے خون پیا چلتا ہے مسلمانوں کچھ غیرت کرنا مسلمانہ انہاں دے خون دی کچھ غیرت کرنا انہاں دے خون دی کچھ عزت کرنا انہاں نے خون پیش کر کے انہاں نے اپنی جاننا پیش کر کے انہاں نے اپنے بچیاں نو قربان کر کے انہاں نے اپنی بیٹیاں دیاں قربانیاں دے کے انہاں نے اپنے بچیاں نو ذبح کروا کے تے جناب آزادی حاصل کیتی ہے تے اج اسی ڈول دی تھاپ تے نچ کے آزادی پہ منانے نا ویرا آزادی انج نہ منایا کر آزادی انج نہ کریا کر اللہ کو اکبر کچھ مسلمان بن میرے پیغمبر علیہ السلام نے بھی یہ طریقہ دس دیتا ہے جدو اللہ دی نعمت مل جائے سانو چاہیے کہ اللہ دا شکریہ ادا کرنا چاہیے جدو نعمت مل جائے ادو سانو سجدیاں دے اندر گر جانا چاہیے جدو سانو نعمت مل جائے یقین جانو یہ تو بڑی نعمت کی ہو سکتی ہے کہ سانو اونا کمینیت تو سانو اللہ تعالیٰ نے آزادی دیتی ہے آج اسی آزادہ آج اسی آزادہ آج اسی آزادہ میں بات ختم کرنا چاہنا کہ جناب 16 سالہ ایک جوان لڑکی نے ایک بیان دیتا ہے کہ جس وقت اسی آزاد ہو کر کے
کے اپنے وطن پاکستان دی طرف آندے پیسہ وطن پاکستان اندر تشریف لے آندے پیسہ میرے ویر بھی سن مسلمان اور بھی بھائی سن چل دے آندے پینے جناب رستے دے اندر ہندو انگریزاں نے جناب اڈا لگایا ہے پڑو ڈالیا ہے وہ دے اندر جناب انہاں نے انہاں جواناں نو پکڑ لیا تے ذبح کر دے جاندے نے جنہاں دی وچ ایک میرا جوان بے بھائی سی جس بھائی نو انہاں نے میری اکھاں دے سامنے قتل کیتا ہے نا پھر اس تو بعد میرے نال انہاں نے جناب میری عزت دا نشانہ بنایا ہے پھر ایک ظلم و ستم کیتے نے کرنے تو بعد پھر ایک آندہ کہ ہندو آندہ پھر او چلا جاندہ میری عزت نال کھیل کے دوسرا آندہ پھر او میری عزت نال کھیل کے میں گندی رہی ہو کی گل ہے میں صرف آزادی چاہنیا پھر انہیں بدبخت نے 17 جوانہ بدبخت نے میری عزت نال کھیل کے پھر میں نے تلوار ماری میرے ہاتھ تے لگ گئی ہے ہتھاں دی انگلیاں وچ خون دے فوارے جاری ہو گئے میں انہاں خون دے نال میں لکھ دے پیا پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ او ایسے نوجوان 16 سالہ لڑکی نے آخری دم بھی لکھا ہے پاکستان کا مطلب لا الہ الا اللہ لیکن مسلمانوں ساڈی آزادی کیویں دی چلدی پئی ہے اسی پاکستان دے اندر جناب کنگرو جناب ڈول دی تھاپ تے جناب پیچھے قائد اعظم دی تصویر لگا کے جی آج میں آزادی منا رہی ہاں میں آج جشن آزادی دے اوتے ہاں جناب اپنی ماں بہن سامنے سٹیج تے کھڑیاں کر کے پیچھے سامنے نوجوان کرسیاں لگا کے بیٹھے نے اس مسلمان دی بنت حوا نو نچائی جا رہے نے اوے لوگوں اس 16 سالہ نوجوان لڑکی نے اتھو تک میں روایات اندر پر تاریخ اندر پڑھی ہے 2 لڑکیاں برکے دی حالت اندر آندیاں پیاں سن اور انہاں بدبختاں نے ویکھے کہ مسلمان ہی برکہ پا سکدیاں نے لہذا انہوں نے انہاں مسلمان 2 نوجوان لڑکیاں دے اوتے جناب تیل سٹی ہے پٹرول سٹ کے انہوں نے جلا دیتا ہے برکے سمیت انہوں نے قربانی دیتی صرف لا الہ الا اللہ تے آج بنت حوا نو تو جناب اسٹیج تے کھڑیاں ہو کے نچاندہ ہویا نظر آ رہی ہیں اور اس تے ناچ اس تے ڈانس نو ویکھن واسطے کچھ غیرت کرنی چاہیے سانو آزادی انج نہیں منانی چاہیے سانو آزادی تے اللہ دا شکریہ ادا کرنا چاہیے جنہاں نے خون پیش کر کے جنہاں نے اپنی جوانی پیش کر کے جنہاں نے اپنے بچیاں نو ذبح کروا کے جنہاں نے اپنے ماں باپ کو جدائیاں اور علاقیاں بستیاں جداد نو باجاؤ حشمت نو چھوڑ کر کے ایک آزادی حاصل کیتی ہے جنہاں نے مسجد جناب بادشاہی مسجد سین نو اپنے خون نال رنگیا ہے دلی تو لے کے پشاور دے چوک تک جناب کھلی اے جتنا بھی ہے انہاں خون دیتے خون دے نال اے سڑکاں رنگ دتیاں نے صرف آزادی حاصل کرن واسطے اج تو آزادی دے اوتے جناب جشن مناندے ہویاں کنجراں انگریز دی طرح نچدا نظر آ رہی ہے اللہ اکبر خدا را کچھ اللہ کو ڈرو اور انہاں دے خون دی کچھ لج رکھو انہاں جوان لڑکیاں دی مسلمان لڑکیاں دے خون اور عزت دی کچھ لج رکھو کہ جنہاں اکابر نے قربانیاں دتیاں نے جنہاں علماء کرام نے قربانیاں دتیاں نے انہاں دی کچھ عزت رکھنی چاہیے او دی کوئی لج